भेण वैण केड़ा करें दी आई आदिए तड़ा मिल से रजा वीरोण जड़ा विछड़ी गुजर वेसी तड़ी हम शीर मर वैसी तड़ा मिल से रजा हाथ सीने ते होवे मातम जारी होवे विछड़ी गुजर वैसी है तड़ी हम शीर मर वैसी तड़ा मिल से रजा वीरोण बहके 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 गुजर वैसी तेरी हम शीर मर वैसी तड़ा मिल से रजा वीरोण जदा विछड़ी गुजर वैसी तेरी हम शीर मर वैसी भिरा को ज़ाहर मिलियो ये भेण वैण करके आदिए तड़ा मिल से रजा वीरोण जदा विछड़ी गुजर भेण राजी वैसी होई तेरी हम शीर मर वैसी ओ इवें लगदा है पहाड़ा विच लगदा पहाड़ा विच मेरी हुण बण कबर वैसी तेरी हम शीर भेण राजी होई वैसी ओ इवें लगदा है पहाड़ा विच लगदा पहाड़ा विच मेरी हुण बण कबर वैसी तेरी हम शीर मर अल्लाह जानदा है अलमा दे दरमियान पिया पढ़दा भाई जान मौला दे मदा खान आबिद भाई खुदा जानदा है तुहाडे इलाके दे विच कोई मोमना माई दुनिया तो टुर वंजे ना सैयदादी भी ना होवे मोमना वत भी अल्लाह जानदा है बेवारिस तो नहीं होंदे ना जैंदे वारिस मौजूद होवे तू जनाजा पढ़ के टुर वैंदा है ओ कबर चाप लहेंदे न खुदा जानदा इस तो वड्डा केड़ा मसला है मुड़ा धी बगदाद दे कैदी दी जदा थक पौंदी ही ना औखे पहाड़ा तो मेरी सैन कै कै ले मशद खुरासान द मुंह चकरिया बीबी आदि इवें लगदा है दफन मैं को करे सन लोग जन वीरोण भैन है कबूल करी रजा दी भेण आदि पइए सन लोग जन वीरोण ओ कफन भी खुमस दा पैसा कम सदा पैसा ओ कम तकदीर कर वैसी तेरी हम भैन राजी शीर मर वैसी इवें लगदा है दफन मैं को करे सन लोग जन वीरोण कफन भी खुमस दा पैसा फन भी कम सदा पैसा ओ कम तकदीर कर वैसी तेरी हम शीर मर वैसी तदा मिल से रजा वीरोण जदा विछड़ी गुजर खुदा जानदा है वसदा जहान है ई वास्ते मैं तमहीद च गल च वक्त ज़ाय नहीं कीता जो शाम होवन वाली ते तेरे नाल परदादार ना कर मैं खे वसदा जहान है मेरिया मावा मेरिया बहना मेरिया धिया इमाम हुसैन दी मजलिस वास्ते जो आईयां कलियां नहीं कह नाल बाबा है कह नाल भिरा है कह नाल पर्दे दा वारिस है अल्लाह जानदा है वसदे शहर च परदादार कल्ले नहीं होंदे घुमदियां पहाड़ियां च रुल गई भेड़ रजा सैन है कबूल करी मैं ता मुत्तसिल चकी ता मसाहिब को अल्लाह इस तो ज्यादा जुबान च और बख्त च इजाफा करे हाजी आलम अब्बास जवान आज़ादार नमाजी शब जिंदादार ए पाक मिंबर ते खड़ा खुदा जानदा है खुश आमद नहीं
سارے سفر زیارات دے سنگتی خدا جان دے حرم وچ ہر کوئی اپنی خیرات منگ دے ہر کوئی اپنی خیرات اچھا ایک گل تو کو دساں کہیں لے مولا رضا دی ذری دو جے دل بنی تا اتھاؤں بہ کے وین کر کے جڑے لے پڑھے نا السلام علیکہ یا غریب الغربا جڑے لے اتھاؤں بہ کے آکے ایک واری آکے جا تیری قوم میں چرلی ہوئی بھیڑ دے ارمان سین آئے کب جی نوکرہ میں لکھ دفعہ دا خدا جان دائے کوئی ایک وین تا نہیں کریں دی لیکن تو کو او وین سنا ماں امام دی تھی ہے نا معصوم امام دی تھی معصومہ بی بی وین کرے نا اپنے وقت دی بطول وین کرے نا اے دسو جنہ واسطے گل نمی ہوئے تو ہائے کرے نہ کرے جنہ دی سنی ہوئی ہوئے ہائے دا حق بن دے ہی دی ڈاڈی ڈکھے پاسے آلی تے جنگلیں چوان کے رون دی آئی پہاڑیاں چرو دی خدا جان دے لیکن ہائی تا مدینہ آتا کدساں رضا دی بھین وین کریا جڑا جنگلیں کم دیاں جنگلیں بی بی اے وین کریا جڑا سنیں دا پیا ایو لفظ سن کے اللہ جان دے ملائکہ رون دے آئین چرندے پرندے رون دے آئین سہراوان دے جنگلان دے درندے رون دے آئین بی بی وین کر کے آدھی آئی آنکھیں قربان معصومہ وطن دارا بھی گم تھی گئے آنکھیں قربان اگلا لفظ ہائی جو پردہ دار ایویں لگ دے نہ تو مل سے ایویں لگ دے نہ تو مل سے نہ رہا مل سی نہ گھر ویسی تیری ہمشیر مر ویسی او ایویں لگ دے نہ تو مل سے لگ دے نہ تو مل سے او نہ رہا مل سی نہ گھر ویسی تیری ہمشیر مر ویسی خدا جان دائے پوری روایت نہیں پوری روایت ماحول روحانیت تعالیٰ این واسطے 2:17 پڑھ کے گزر دیں ساری زندگی جی سردار جی نوکر میں صدقے دیوا عزادار جو ہیں آپ مدہ خان ہیں وعدے نسات صحیح سیدہ دی جو حسرت رہ گئی خدا جان دا اس تو بڑا کیڑا مسائب سناواں جے تساں حکم کیتا ہے کہیں لے باب الحوائج بابے کو یاد کرے دیئے وین کر کے آدھی بابا بغداد دا قیدی بابا دھیرو لے گئی موت دیا راوات نہ رہا مل دائے ہائے نہ رضا مل دائے سین ہے قبول جی ہو گئی میرے شدی مکان جی میں نوکران رو رو کیا دیئی بابا بی بی مکان قبول کر ہے دھیرو لے گئی موت دیا راوات ہے نارا مل دائے ہے نارا مل دائے اوہن ہی جیر دا سیک مکا گیا ہے اوہن ہی جیر دا سیک مکا گیا ہے میں کو گھن جل اپنی اچھاماتے نارا مل دائے ہے نارا مل دائے خین راضی جی جی ہے دھیرو لگئی موت دیا راوات ہے نارا مل دائے ہے نارا مل دائے او توڑے کھا گئے بابا پیاس میں کوں ہے ویر دے ملان دیاس میں کوں توڑے کھا گئے بابا پیاس میں کوں ہے ویر دے ملان دیاس میں کوں آ دیکھ تو رو
کو دیکھ تران دا پکھیاں کو میڈیاں پر درد صداواں تے نہ رہ مل گئے حیوان رضا مل گئے خدا جاندہ ہے پوری تاریخی ذمہ داری نال میں اے روایت پڑھی آئی پوری تاریخی ذمہ داری نال کیونکہ نسل در نسل الحمدللہ نمازی عزادار بیٹھے ہو خدا جاندہ ہے اے ویڈیو پہ بن دیئے میں اپنے لفظاں تو مکر نہیں سکتا مذہب تشیع دیاں جتنا ہی کتاباں مقتل دیاں مصائب دیاں اگر 100 کتاباں تے 100 چو مسیں 5 کتاباں دا ترجمہ ہوئے کتاباں دے ترجمے علماء کریں دے آندن بڑا وقت لگ دائے خدا جان دا ایک روایت پڑھ گئے بھائی عالم عباس میں جڑی یہ روایت پڑھیے یہ آن دی ریکارڈ میں باقاعدہ ریکارڈنگ کر کے پڑھیے تاکہ لوگاں تک محفوظ رہے رہاں دی دنیا تک جڑیں تسا نواہ کڑے سو 7 کتاباں دے حوالے میں پڑھیں جڑاں بھیڑ رضا دی کم آئیے موسیٰ مومن دی گھرالی کچھ نہیں دے بعد موسیٰ مومن کو آدھیے آئے عبد خدا میں سیدہ دی خدمت پوری کوشش کی تھی کھڑیاں کوئی کسر نہ ہوئے لیکن میں تینوں ڈسیں دی پہیاں بی بی جی میں آئیے بی بی دی حالت تے غربت تے صحت کوئی فرق کوئی وہاں کہ اچھا اندھا حال لے میں روایت منو آن پہ پڑھدا شہر کم دے قریب ایک حکیم آ جنیاں دھیاں ہی حکمت جانن اے علاج سنت اس واسطے جو معصومین دی غربت بیان ہوئے معصومین دی غربت کی میں بیان ہو سی کون رسے سے جو کتنا غربت ہے اے بیا گواہ ہوئے چھوڑ دے روایت دے دھیاں سمایت آگیا انہیاں دھیاں جنہ سیدہ دی خدمت حاضر ہوئیں معصومہ سین دے چہرہ اقدس دی زیارت انہاں دھیاں کی تھی انہیں وہ حکمت جان دی اللہ جان دے ابالے قدم چاہ کے واپس ولین موسیٰ مومن دی گھارا لکھوا دینے اے ڈسا بی بی در لے کھونا انہاں کھے بی بی در لے بھرائن قتل ہو گئے نوکھی پہنچی اچھا لیکن بی بی در لے کھونا انہاں کھے ایک کنیز آئی ناکہ مر گئی ایک کنیز آئی انہاں کے کنیز نال کوئی گل کرنا چاہنی ہے کنیز آ گئی بی بی دی جیڑی ہم سفر آئی انہاں کے دسا کے سوال دا جواب رے تو جو سیدہ معصومہ دی کنیز آئی بغداد دے قیدی دی کنیز آئی تو اے دسا تے سیدہ نو کلہ کیوں چھوڑے آئے جی میں تو حیران ہو نا روایت وہ حیران ہو گئی وہاں کہ میں تب بی بی نو کلہ نہیں چھوڑیا ہومیں عزادار تو ہیں نہ کرے منہ تے پیٹ گیا دینجے تے کلہ نہیں چھوڑیا وقت معصومہ کو زہر کی تھا ملیے آدھی نام دن خیر دی ہووی رضا دی بھیڑ کو کہہ رہا ہے چھ زہر دیتی ہے وہاں کہ ہون یاد آیا صحابے دے قریب ایک عورت کھانا چاہیے میں کو بک نہیں 7 کتاباں دے حوالے میں دیتن اور باقاعدہ طور دے کیوں جو اے چاندے ہیں جو غربت بیان تھی کوئی ایک آنکھ جو باس پوسی دعا کرو سونا رہوں نہ رہوں راہ دی دنیا تھی 7 کتاباں دے حوالے اور ہوئی مطبوع ایران خدا جان دے انصاف نال دسا جے کو بیراواں دے ہجر کھا گئے ہیں اے ہوا سین تے جائیں بابے کو خط لکھیا بابے دا ہجر کھا گیا خط لکھیا بابے دا خدا جان دے سفران تے سا جو وینے ہیں تو آرے نوکر چھوٹا جی میرا پتر عبدالمطلب روز پوچھ دے بابا کڈا ماسو تقاضا ہے نا محبت بھی سین جو خط لکھیا تے خط پہنچیا نا بغداد دے بہوں اوکھے اس تو زیادہ میں کیا پڑھا تھوڑا جا متصل ہو ون
امام موسیٰ کاظم علیہ السلام کو ایک شخص آکھیا مولا میرے حق کی دعا فرماؤ لیکن میں چاہنا میرے حق کی تساں دعا فرماؤ میں آپ منگڑا نہیں چاہتا میں آپ دعا ذمہ لاواں نا جو مولا میرے حق کی یہ دعا کرو تساں کرے سو مولا میرا دل ہے جو اج تساں اپنے دل دے مطابق میں کو دعا کرو جی مولا جیڑا تساں دعا فرمے سو کیا کہنے تواری جنہیں توجہ کی تھی وہ کیا کھائے مولا تساں دعا کر وسدیاں کھینال بغداد دا قیدی آدھے شالا مسلمانہ دا قیدی کدانا ہوئے شالا مسلمانہ دا قیدی کدانا چمدھی دا خط زندان دے وچ موسیٰ کاظم فرمایا بچڑی میں کو آمن نہیں دے دے اے ناراضی ہو بھی اے موسیٰ کاظم فرمایا ہے بچڑی میں کو آمن نہیں دے دے او کوئی دی نہیں جیڑے دی میں کو کوئی دی نہیں جیڑے دی میں کو تواڈی نہ ہووے منہ جھروایا بچڑی میں کو آمن نہیں دے دے او کئی وار میں آکھیے ونجان دے وہ ہے بہو چھوٹی اولاد میری کئی بار سین ہے قبول کری کیا بجان دے وہ ہے بہت چھوٹی اولاد میری کئی بار میں آکھیا ونجان دے وہ کئی بار میں کیا بجان دے وہ او میں کو دھیاں ہے صدوایا بچڑی میں سین تو راضی آمن نہیں دے دے اے چمدھی دا خط زندان دے اے موسیٰ کاظم فرمایا بچڑی میں کو آمن نہیں دے دے خط لکھیا کم دی شہزادی وہ بابے مظلوم دے نامے بی بی لکھیا دھیاں سکھ دیاں نہیں ملاقات کیتے پتران دے ڈھیر سلام اساں سنیا ہے تنگ کوٹھڑیے نوے کر سکدے آرامے وہ کڈا وال آسے یا قید دے وچ لنگوے سی عمر تمام خط زندان دے وچ موسیٰ کاظم فرمایا بچڑی میں کو آمن نہیں دے دے چمدھی دا خط زندان دے وچ موسیٰ کاظم فرمایا بچڑی میں کو آمن نہیں دے دے خدا جان دے اللہ راسیاں دی غربت کیڑے کیڑے دکھ یاد کر کے روسیں بغداد دا قیدی زندان دے وچ اکثر اتنا طویل شکر دا سجدہ دے ویا حالت رکوع وچ حالت رکوع وچ شکر دا سجدہ دے ویا دروغہ زندان آدھے اکثر میں سندا ہم آدھا میرا اللہ تیرے لاکھ احسان ان کلا قید ہاں میرے نال بہنا قید نہیں آدھا تیرے لاکھ احسان ان میں کہیں کہیں لے زندان اچھ دکھے پاسے آلی آندھی آس فرماوے آرزا دا بابا کاظم جی میں کی میں پئی نبدی آئی خدا جان دے
تے ڈاڈی کو دیکھ کے نا کوشش کریں دا زخمی ہاتھ لکھاواں بی بی فرمین دی میں کو دیکھ کے ہاتھ نہ لکائے کر میں تیریاں پٹیاں بننا پاؤں رو بیٹھے ہو جیڑی شام کو شام ہو گئی ہے میں کہ جیڑی شام کو رضا دا بابا زندان اچ کھڑ کے روندا ہا اون شام دا ایک وین سن خدا جاندہ ہے وسدا شہرے میں اکثر گالے کرے نا آج بھی سارا دن لوگ دنیا دے کام کاریں چھوسن رہ گئے ہوسن عدالتنیاں پیشیاں ہسپتالیں نوکریاں ہر بندہ اپنے اپنے فیلڈ اپنے اپنے کمیں مصروف کہیں کو کیا پتہ کہیں دی پیشی ہے کہیں دی نہیں تو کتنا ہے کر سکتی پوری شام کو پتہ ہی ہے جلی دی دھی دی پیشی پوری شام کو پوری شام کو پتہ ہی ہے 9 گھنٹے دی پیشی تخت بہ کے ملون بیدا بیٹھا دے میرے اجداد ہوئے نا آج ناز کرے نا فخر ایک جملہ وکھرا سنائی ونیا تخت بہ کے نا جنہیں ساپڑے اجداد دیاں گلاں کیتیں 900 کرسی لگی ہوئی ہے یزید دے دربارچ یزید دی نگاہ پائیے کوئی 350 سال سن لکھے کتابہ نے 370 سال 60 سال نام راس الجالوت یہودیاں دا عالم یہودیاں دا نشان گلچ سلیب ہون دیئے عیسائیاں دی یہودیاں دا اور نشان دا قرار دا او سپائی ہوئے ہاتھ تے چوندے آسا وہاں کیا ہے فقیر شام میں تیرے آبا و اجداد کو جاننا اس آکے کو رستہ رہو اے میرے آبا و اجداد دے مدہ سرے کو پتہ ہی نہ ہے یہودی رستہ گندہ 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 چاچا کو مقدر اتھائیاں کھڑا ہے جتھا رات رو منالا کھڑا وہ کو جا اتھائیاں ملی جتھا رات رو تخت بے کے لئینا کیا ہونے دسا میرے آبا و اجداد دے بارچ کیا منو ان روایت پہ پڑھدا وہاں کے پورے عرب دیچ وہاں دے نا اپنے آبا و اجداد امیہ دی گل بیٹھا کرے نا پورے عرب دے وچ انہیں جیاں بدتینت بد فطرت بد کلام کوئی نہیں حیران ہو گیا اندے تو شراب دا جام ڈھائے گیا اندے ذہن چھائی بھی مدہ سرائی کرے سی چلاکی نال ملونا کہ نہیں تائیں ہاشم کو ڈٹھا ہو سی آکے نہیں راس الجالوت آکے میں ہاشم کو کوئی ایک واری ڈٹھا ہے میں تا اندے دسترخوان تے کھانا کھا دایا وہاں کے وقت تو ڈسا تو میرے آبا و اجداد دا تعدہ پہتے ہاشم دا ڈسا او کی میں آئی خدا جاندہ ہے وین دا جملہ ہے ایک 70 چون کے پاسے تھے کرے نا بھئی یہ سنے سا پوری روایت جو 70 چون کے جنا والو ساکھے نا ہاشم کو ڈٹھا ہو سیا نہیں تھے ڈسا ہاشم کی میں آئی وسدیاں کھینال راس الجالوت آدھے او ای میں آئی جی میں رات رو منا لکھے تھی فرق صرف اے ہے اے رات کھڑا روندہ ہے تے وہ روندہ ہی کدا میں نہیں کڑیاں تے توکاں دے وچوں دے پاسے دیکھ کے امام فرمیندن میں اپنے وقت دا ہاشم آیا گڑے میں اپنے وقت دا ہاشم 9 گھنٹے دی پیشی ملون تخت بے کیا کہہ دے گنو بیعت نہ کرن دا انجام او میں صدقے تھی ماں کڑک دے ڈپارن کوفے دا شہرہ سائیں جعفر زمان نے فرمیندے ان وسدے ویلے دی گال نال کیتی کرو جو پتہ ہووے جو وسدے کی میں آن مسجد کوفہ دے پچھوں سین ام ہانی جڑا گھر دیتا مولا امیر المومنین کو وہ 5 مرلے دا گھر آجی ہے پیا ہی گھر دے وچ شاہی دے زمانے دے وچ امیر المومنین کڑک دے ڈپارن دیوار دولا کی دی کھڑے آن سین فضا دی نگاہ پہ یہ مالک
धूप ते क्यों खड़े हो मौला? वसतियां अखी नाल फरमांदे ने हौले अल्लाह दी दा कुरान सुनदा आलिया कुरान बैठी पढ़दी है जैंदा कुरान अली जियां लजपाल बाबा सुनन वास्ते ओले गेन खड़दा ना वो को शराबी नाल बोलना पिया है ओ मैं सदके दी बाबा आधा दफा सकदा है इस तो बड़ा जुमला के जी बिस्मिल्लाह नौ करा मैं जैंदा लजपाल अमीरुल मोमिनीन या करीम जैंदा ले तख्त बह के मलौना दे यक्का खानदान तहते हो गई औलाद मेहमान कुल कायनात तेरी असा उजाड़ दी वड्डा दुख अच्छा हर गल दा पता तख्त बह के मलौना ख्याली दीदी मैं सुनिया एक पुत्र को तू पर्दे च पलेंदी रही है बीबी आदि अली अकबर दी बरछी तू मलून पूछया ना ते को वड्डा दुख केड़ी गल दा है बीबी आदि अली अकबर दी बरछी तू ए वध सदमा पचाई खड़ियां तेरे दरबार आई खड़ियां सैन राजी हो गई हाय सैन राजी जी जी नौकर हो मैडा लहजा न प्यू सुनिया हाय अली दी गुरबत ते इथ आके आलाई खड़ियां है अली अकबर दी है वध सदमा पचाई खड़ियां तेरे दरबार आई खड़ियां कुछ बंदे जो वैन दी इंतजार चौंदे नहीं वास्ते वैन रला के पिया पड़दा अल्लाह जान दे अली दी धी वैन करके आदि आ मौत वेंदी मैं कहे दिन को ते तेरे नाल न बोलना पौंदा मेरे तर्ज कलाम दे सुनान किते गिए बाबा जग तू लूंदा मेरी पेशी दाज मुल पौंदा ते मेरा गाजी जींदा होंदा वही को बच गए मान खुदा जानदा है बीबी वैन की तै नगरी शाम दी हलिए मेरा बाबा भी लुक लुक के मेरा कुरान सुनदा किथा वेड़ा मैं उजड़ी दा किथा अज पेश थई खड़िया ओ किथा वेड़ा मैं उजड़ी दा ए मलौना दे तैको गाजी दे वड्डे मान आइन जी जी मैं लग दवा मैडा बाबा भी लुक लुक के मैडा कुरान सुनदा ओ किथा वेड़ा मैं उजड़ी दा किथा वेड़ा मैं उजड़ी दा किथा अज पेश थई खड़िया अल्लाह जानदा है हो ज़ादार है न निकले मुमकिन ही नहीं भाई आबे तो सहन मौला जानदा है खुदा जान दे वे ऐसे ऐसे इलाके चो सफर करना पौंदा है जिथा लोग आदन है सी वल्ला मार वजाए औखा दौर मुनाफिक रांदन दे वे उन इलाकियां दे विच भी दूर कहीं दी झोंपड़ी देते ना ए अलम दे सवंजे ना आस लग वेंदी है भी कोई रांदा है
جیندہ علم 14 جی میں لکھ دفعہ بسم اللہ کر جیندہ علم 1400 سال دے بعد سادیا سوا بھینی دی کے دماغ تخت بھائی یہ لفظ ہوندے نا نیاز حسین ہی شام کو تا زندان اچ کھڑا روندہ ہا مولا امام مسلم آدھا لکھ علم دن میں کلہ بہنہ نال کوئی نہیں خدا جان دے اس تو بڑا مصائب کیڑا سناوا ملون تخت بے کیا کھے بڑے مانن تک غازی دے بی بی آدھی ہے نجس زبان تے میرے لجپال بھی رادا نہ چاہ میں تے کدہ سینیا میرا عباس ہے کیا میرے عباس دے ڈر تو نیوے تو کربلا آیا این راضی او میرے عباس دے این راضی ہو بھی اگلا بہن اے جرت ہے میں کہہ دن دی اے جرت ہے میں کہہ دن دی بھیراوی میں مرائی کھڑیا تیرے دربار آئی کھڑیا سین راضی ہوگی بی بی راضی ہے اے جرت ہے میں کہہ دن دی اے جرت ہے اللہ جانے شام کیوں جائیں ظالم نگری آئی مولا زین العابدین اپنے دور دا علیہ اپنے دور دا او میں صدقے تھی میں لکھ دفعہ دا میں جو نوکر او میں دے عباس دے در تو اے جرت ہے میں کہہ دن دی ہائے بھیراوی میں مرائی کھڑیا تیرے دربار آئی کھڑیا اپنے وقت دا علی زین العابدین اپنے وقت دا علی اپنے وقت دا علی اللہ جانے شام کے جی ظالم نگری ہے جائے علی کو رات روا چھوڑے سین آئے قبول کری شام کے جی ظالم نگری ہے جائے اپنے دور دے علی کو رات روا چھوڑے خطبہ دیں دی ماں ہوں دی ہے ایک گال دا جواب دے سو بخل نہ کرائے اے فرشتے لکھ سے نہیں گال کھوں جی میں اتھا وین کریں دے ہو اچھے اچھے وین رون دے ہو یہ میں کدھا بہنی دے سامنے رونے ہو نہیں تو بہنی دے سامنے پانی نہ رون دا سجاد رات رون دا سین آئے قبول تو بہنہ دے سامنے رو شالا کدھائی نہ رویں میں لگ دفعہ دا شالا کدھائی نہ رویں تو تا بہنی دے سامنے پانی نہ رو ماں ہوں دیئے ماں تے عمر نہیں برداشت کریں دی تے جائنا سجاد رت کھڑا رون دا والدہ بدنی توک امام دی تھی وکھرا وین کی تے خطبہ دین دی جاتے فاتح شام دا خطبہ اور میں پوری تاریخی ذمہ داری نال پہ آدھا جتھا علی دے پتران دے قدم نہیں آئے نا اتھا علی دی دھی آئی کھڑی ہے جیڑے دربار کو علی دی پتران پسند نہیں فرما خطبہ دین دی جاتے نا بی بی دی نگاہ پہ یہ رت رو بنا لیتے کمر جھکی ہوئی ہے گلیج تاوک وزنی تاوک زنجیران لیکن بی بی وین بدلے آئے بی بی آدھی امتہ سمجھے جو عابد کو تیرے تو کان جھکا چھوڑ جائے نا جتا جتا سید بیٹھے ہو کنیز دا پترہ تم ہے ضرور کریں امتی دی مرضی بی بی آدھی امتہ سمجھے جو عابد
کو تیرے تو کان جھکا چھوڑیا ہے نہیں جنازہ اپنی چادر دا میں بچڑے تو چوائی کھڑی بی بی آدھی ہے کی میں سر چاوے میری چادر کوئی نہیں جی بی بی ہے قبول کری اچھا فکرہ ایک بچائی کھڑا ہاتھ نہ جوڑو میں نہ کراں متا سمجھے جو بد کو تیرے تو کان جھکا چھوڑا ہے جنازہ اپنی چادر دا جنازہ اپنی چادر دا میں بچڑے تو چوائی کھڑیاں خدا جاندہ ہے او جملہ آ گئی جڑے جملے تھے علی دی تھی شام فتح کی تھی خدا جاندہ ہے میں تو ہاتھ مک گئی ہے اجڑی ہوئی علی دیاں دھیاں ہی امت تے فیض اور کرم نہیں روکیا زندان شام دی دیوار ہے نا دیوار دے پچھلے پاسو گلی ہے لوگ لنگ دیان کوئی ڈاٹا مریض آ دیوار دی چھاں تے بیٹھا ہے وہ آدھے میں محسوس کی تے میری بیماری ختم ہوندی ویندی میرے وجود ساہ آندہ ویندے طاقت آندی آدھے میں اٹھی کے گھر گیا میں کو گھر علی دیکھ کیا دی تیری تے شکل ہی تبدیل ہے تو ٹھیک ہو گئی ہے وہ کہ ہاں میں آپ حیران کہ کتو دوا کے دیکھے دوا تا نہیں میں زندان علی گلی چھاں تے بہ گیا روایت تا نمیاں سنے دکھنا حیران ہے دو ترے دیاں دے بعد کوئی مفلس غریب بیٹھا چھاں تے دیوار دی الغیب تو رزق وسی لوگوں کو پتہ لگ گیا بھی دیوار مولا سجاد کو لو کٹھے تھی کہن شامی کہہ دی دیوار کیا ہے تھا کوئی آ کے باوے بیمار ہوئے شفا یاب ہو ویندے قریب ہوئے حاجت مند ہوئے حاجت پوری ہوئے این دیوار کوئی کرامت ہے رات رو کیا دے نہیں دے نال میری پھپھی دا مسلح ہے اکبر دی پالانا لی رون دی بیٹھی ہے جڑے جملے تے شام پئی فتح ہوندی ہے علی دی تھی شام فتح آخری جملہ راضی روائے زندگی باقی ملاقات باقی مؤذن آکھے اللہ اکبر خدا شام گھن ونی آجی سات مؤذن کٹھے کھڑو کے آزان دے دن یزید اشارہ کیتا ہے نا آزان شروع کرو ان آزان شروع کیتی ہے تخت بہ کے ملون ہے گل کیتی بیٹھا اسا کہ دے گنو بیعت نہ کرنا لیندہ انجام میں خاندان رسول دا کچھ نہیں بچایا میں خانوادہ رسول دا کچھ نہیں بچایا میں خاندان رسول دا کچھ نہیں بچایا خدا جان دائے جڑا والی گل کیتی ہے نا بی بی کو جلال آیا ہے بی بی آدھی ہے بیٹھا ایک کو آدھا ہیں انہاں دا کچھ بچا کوئی نہیں او سن ظالم میں نانے دا آزان چنا بچائی بی بی آدھی ہون دسا اے محمد قیدہ نانا ہے خین راضی ہو جی سارے عزادار جو میں کو ول ہکا اے دیکھو کتنے عزادار ہیں جنہاں لکھ کے آکھائے نیاز حسین اسے وین تے الوداع پیا کرے نہیں تیرے حق چ دعا پیا کرے نہ اللہ بھامیں کربلا نصیب ہووی دارین کربلا پئی ویندیے لیکن ایک دیئے جینا جی وینا دے میں ہون کربل نہیں او غریب کربلا شام بابا فین راضی ہوئی آخری دو جملے جی کوشش تا بہو کی تھی میں کوشش ہے مگر کھٹ گئے نسا بابا وہ کوشش تا بہو کی فین راضی ہوئی
ہو کہتے مگر کھٹ گئے نظر بابا جے ملنی شام بابا جنازے تجھے نہ اٹھ دی پائی آئی بابے دے جنازے نہیں اٹھی ہوں ویلے تائیں جیڑے لے تائیں شمر ظلم نہیں بدلیا نیاز حسین بابا نیاز حسین لفظات تے توجہ تواری کم تے توجہ نیاز حسین تھوڑا وقت رہ گئے میں مکئی کھانا تواری گفتگو نہیں مکی 12ویں دی نگاہ ہے خدا جاندہ ہے نائی اٹھ دی بھیرا سجاد تے ظلم ڈٹھنس بابے دے جنازے کو چھڑیں دی نہیں یادی ہے ابو ذر صاحب دی دھی وانگو تے کو مانگ کے کفن پوے سا اللہ جاندہ ہے ہووے عزادار ہائے نہ کرے شمر ڈٹھا نا اے بابے دا جنازہ نہیں چھڑیں دی این ظلم بدلے آئے خدا جاندہ ہے مولا سجاد دی کانڈ تے 70 لکھی مارے آئی سجاد کوئیں مسومہ کم دیو اٹھی کھڑی آدھی ہے بابا ٹری وے دیا ہون نیاز حسین لفظات توجہ گالے چو رسی گھن کے ٹور پیا شمار بابے دے جنازے دو دے دی ویندی آدھی ویندی ہے میں واللہ سا پتھران تلو وین آئے جیڑا گدی ویندے تے کچھی دا کدا ولڑ دے سی دول سے خدا جاندہ امام حسین دی دی آجی وین کر کے آدھی ہے رسان اللہ سینا ہائے رسان آج تائیں لتھے کوئی نہیں رسان ہے قبول بی بی مکان قبول کری جی نوکرہ میں آکیا سین راضی ہے رسان آج تائیں لتھے کوئی نہیں بی بی آدھی ہے بابا اکبر دی جاگیر واسطے میرا وڈا روح منگدا ہے بابا قیدہ چھٹیاں میں نہیں ڈٹھیاں میری قبر تے جنہ سجاد آئے آنکھاں ضرور آ لیکن مجبوری ہے کیڑی مجبوری جدہ ڈان تھکیا ہوندہ میں ویرن کو ہائے اتھائیں چاہی جول میں ڈالا شاہ یا رب الحسین بحق کے حسین فضل جی اتھائیں چاہی جول میں ڈالا شاہ ہاتھ دعا دے بلند اتھائیں چاہی جول او جتھا رہندہ ہے میڈا بابا ملنی شام بابا میڈے رخسار زخمی علم کروٹ نہیں بدل سکتی یا رب الحسین بحق حسین اس میں صدر الحسین بے ظہور الجت بلا زندگی باقی انشاءاللہ اللہ واسطے جے آدھا پیے نیاز حسین تھائی رک میں وین سڑاو ازادارے سارے جوان من یقین ہے کوئی وین آدن مل دی پئیے ہونے ازان اللہ دی ایک پیغام دے دیے بچ گئیں نزانہ رول گئیں لیلی دیاں دھیاں تو ہاتھ دعا دے بلند کر سردہ پرسا کی میں سین رلیے تے کو کیا پتا ہے تیڑا لگیا کچھ نہیں ہوندہ بچیا کچھ نہیں روکی او علی دیدی تیری غربت ارمان کچھ نہیں ہوندہ بچیا کچھ نہیں روکی سین راضی اور راضی تو کیا پتا ہے تیڑا لگیا کچھ نہیں ہوندہ بچیا کچھ نہیں ہو گھر بیٹھے ملیا تک لا الہ ہو تیڑا لگیا کچھ نہیں ہوندہ بچیا کچھ نہیں